الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا او کریمان نساواندا او کریمان نساواندا پہلا حق دین دائے پھر حق پیو ماواندا باقی سب افسانے ہیں ایک دھرتی تے پیو ماں لوگو انمول خزانے ہیں صدق اللہ العظیم سامعین محترم حضرات جس قرآن مجید دی آیات دا چھوٹے جے ٹکڑے نو میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے دعا کرو اللہ مینوں گنہگار نو اس دے متعلق حق اور سچ سے بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ تانوں سب نانو سن سنا کے اس دے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے حضرات میں عظمت والدین دے حوالے دے نال چند باتاں بیان کرانگا دعا کرو اللہ مینوں حق اور سچ سے بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ میرے سمیت تانوں سب نانوں سن سنا کے اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے حضرات
میں بڑا ہی شکریہ ادا کرنا استاد العلماء قاری القرآن حضرت مولانا قاری سیف اللہ سیف صاحب حافظہ اللہ تعالی۔ حضرات، اس تو بعد میں اپنے بڑے ہی پیارے بھائی محترم محمد امجد رحمانی صاحب، اللہ سب نا دا پیار اور محبت قبول و منظور فرما۔ حضرات، آج معاشرے دے اندر لوگ اپنے ماں باپ دی قدر و قیمت نو بھول ہی گئے نے۔ لوگاں اپنے ماں باپ نو کانڈ کر دیتی ہے۔ پروانیوں قرآن دیو، رب دا قرآن اعلان کر رہے ہے، آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم، کہہ دو سبحان اللہ۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرماؤندے نے او دنیا کائنات دے لوگو، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، تیرے رب نے فیصلہ کر دیتا ہے۔ اللہ کی فیصلہ کیتا ہے، فرمایا دنیا والے ہو، او کائنات دے لوگو، میں رب دی عبادت کرنی ہے، میں اللہ نو مشکل کشا مننا ہے، میں اللہ نو حاجت روا مننا ہے، میں اللہ یا بگڑیاں بنان والا۔ اگے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا دنیا کائنات دے لوگو اپنے ماں باپ نال پیار کرنا ہے، انہاں نال محبت کرنی ہے، انہاں نال حسن سلوک کرنا ہے۔ پروانیوں قرآن دیو، میں تے پڑھے آئے نا تفسیر ابن عباس دے اندر، پروانیوں قرآن دیو، اس آیت دی تفسیر تے سیدنا حضرت حسن بن علی صاحب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دا نوازا حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے، او دنیا کائنات والے ہو، اپنے والدین نو اوف دی گرامی نہیں کہنا، اوف دا لفظ بڑا معمولی ہے، اپنے ماں باپ نو اوف بھی نہیں کرنا نا، انہاں نال حسن سلوک کرنا ہے، انہاں نال پیار تے محبت کرنا ہے۔ پروانیوں قرآن دیو، آؤ میں دسنا چاہنا آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد کو صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام دا پروانہ 5000 تے کئی حدیثاں دا حافظ ابو ہریرہ انج میرے پیغمبر دے کول آئے، آندے نے سونیوں اللہ دے محبوب جی مینوں ایسا عمل دسونا، سونیوں مینوں دسو میں سب نالو زیادہ کیندے نال پیار کراں، سب نالو زیادہ کیندے نال محبت کراں، سب نالو زیادہ کیندے نال پیار کراں۔ آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام نے اپنے لب کھولے، میرے پیغمبر علیہ السلام نے اپنی مٹھی زبان اندروں فرمایا، او زبان میرے پیغمبر علیہ السلام اودو بولن جدو رب بلاوے، میرے پیغمبر اودو بولن۔ ان دی دلیل قرآن کے اندر وَالنَّجْمِ إِذَا غَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنے
اپنے لب کھولے میرے آقا فرماؤندے نے ابو ہریرہ اپنی ماں نال پیار کریا کرنا اپنی ماں نال پیار کریا کرنا اپنی ماں نال محبت کریا کرنا دوسری مرتبہ حضرت ابو ہریرہ پھر فرماؤندے نے سونےو کندے نال پیار کرا کندے نال محبت کرا میرے آقا فرماؤندے نے ابو ہریرہ اپنی ماں نال پیار کریا کرنا تیسری مرتبہ پھر آکھیا تے میرے آقا فرماؤندے نے ابو ہریرہ اپنی ماں نال پیار کریا کرنا تے چوتھی مرتبہ فرماؤندے نے سونےو مینوں دسو میں کندے نال پیار کرا میرے آقا فرماؤندے نے ابو ہریرہ اپنے باپ نال پیار کریا کرنا اپنے باپ نال محبت کریا کرنا او کھڑیاں والیا اردا گرد آن والیا انہاں ماں باپ دی قدر کریا کرو نا انہاں نال پیار کریا کرو نا حسن سلوک کریا کرو نا انہاں نال محبت کریا کرو نا انہاں نال پیار کریا کرنا اگر بندہ ماں باپ دی گل نہ منے ماں باپ دا گستاخ ہوئے اور دنیا تے اللہ انہوں اس دنیا کائنات دے اندر اللہ روڑ دے دینے نا تباہ برباد کر دے دینے نا چاہے وہ نبیاں دے بیٹے ہو منا پروانے ہو قرآن دے ہو اندی دلیل میں تو آنو دینا حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو آکھیا او میرے بیٹا گل سننا میرے آندے نے بیٹا گل سننا ادھر بھی پانی ہے ادھر بھی پانی ہے بیٹا آنا کشتی اندر سوار ہو جانا بیٹا کشتی اندر آ جا بیٹا باپ دا گستاخ باپ دی گل نہیں منی آندا ابا میں پناہ لے لواں گا پہاڑ تے چڑھ جاواں گا نا پروانے قرآن دے ہو اے باپ دا گستاخ ہے نا پروانے قرآن دے ہو اللہ نے دنیا دے اندر ہی انہوں تباہ برباد کر کے رکھ دیتا ہے نا پروانے قرآن دے ہو اگلی حدیث میں دسنا چاہنا حضرت نوح علیہ السلام دے بیٹے نے باپ دا گستاخ اللہ نے تباہ برباد کر دیتا ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام پروانے قرآن دے ہو باپ مشرک بیٹا معاہد پھر بھی کہندے نہیں یا آباتی اے میرے ابا جی جنہاں دی تسی پوجا کر دے جے جنہاں نو تسی الہ من دے جے جنہاں نو تسی مشکل کشا من دے جے جنہاں نو تسی بگڑیاں بنان والا من دے جے اے میرے ابا جی اے نفع نقصان دے مالک کوئی نہیں ابا جی اے میرے ابا جی باپ مشرک پھر بھی ابا جی اے میرے ابا جی آسمان تو آواز آندی ہے اے میرے نبی پریشان نہیں ہونا غم زدہ نہیں ہونا میں تینوں ایسا بیٹا عطا کر دیاں گا چھری تھلے بھی چلائیں گا اوف نہیں کرے گا اللہ نے پھر بیٹا عطا کر دیتا ہے نا جنہاں دا نام نامی اسم گرامی سید جنہاں دا نام حضرت اسماعیل علیہ السلام ہے نا پروانے قرآن دے ہو باپ کہتا بیٹا میں نو خواب آئی ہے نا خواب دے اندر میں کی دیکھ رہے ہیں بیٹا گردن تیری ہے چھری میری ہے میں چھری چلا رہے ہیں تے بیٹا کی ہند ہے اے میرے ابا جی تسی میں نو صبر کرنا والے ہیں دے وچوں پاؤ گے نا ابا جی میں نو صبر کرنا والے ہیں کیوں پاؤ گے نا پروانے قرآن دے ہو ادھروں اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے نا اور میں اے بھی گل دس دیاں اگر آج تسی اپنے ماں باپ دی خدمت کرو گے نا اگر انہاں حسن سلوک کرو گے اللہ توانوں ایسے بیٹے عطا کر دے گا نا ایسے بیٹے عطا کر دے گا نا پروانے قرآن دے ہو تہاڈی خدمت کرن گے نا تے کہن والا کہندا ہے نا اے لین دا ہی دین نا پروانے قرآن دے ہو اگے حضرت یعقوب علیہ السلام اللہ نے 12 بیٹے عطا کر دیتے نے نا 10 پراواں نے اپنے بڑھے باپ نو روایا اپنے بڑھے باپ نو ستایا حضرت
یعقوب علیہ السلام نو یوسف نبی دا دکھ دے کے انہاں اپنے باپ نو روایا، اپنے باپ نو پریشان کر دیتا ہے نا۔ پروانے او قرآن دے او بھی ویلا آ گیا ہے، او بھی ویلا آ گیا ہے نا۔ اور جنہیں اپنے باپ تو اپنی خواب بھی نہیں لگائی، اپنی خواب بھی نہیں لگائی، اللہ نے انہوں مصر دا والی بنا دیتا ہے نا، اللہ نے مصر دا حکمران بنا دیتا ہے۔ پروانے او قرآن دے اے جنہ اپنے باپ نو ستایا ہے، اپنے بڑے باپ نو روایا ہے، ایک ویلا آیا ہے اے اس برا دے کول مانگ دے آ رہنے نا، اے ان دے کول آئے تے آن کے کہندے نے مصر دے والی، مصر دے حکمران سانو تھوڑا جیا ناج دے دینا، کچھ ساڑھے تے صدقہ کر دے میں۔ پروانے او قرآن دے جیڑا ماں باپ دا گستاگے، جیڑا ماں باپ دا گستاگے پتہ اے چلیا او لکھاں دا بھی لکھاں پتی ہوئے، کروڑاں پتی ہوئے۔ پروانے او قرآن دے بھکھائی مرے گا نا، بھکھائی مردہ روے گا نا، اس گلو انہاں نال پیار کریا کرنا، ماں باپ نال محبت کریا کرنا، انہاں نال پیار کریا کرنا۔ پروانے او قرآن دے آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام دے کول ایک آن والا آیا ہے، ایک جوان آیا ہے، او جوان بیٹھے ہو، بڑھے بیٹھے جنا، ایک میرے پیغمبر دے کول ایک آن والا آیا ہے، تے آن کے کی آندہ سونے ہو، میرے پیغمبر نو آندہ اللہ دے نبی جی، میرا باپ میرا مال کھا جاندہ ہے، میرا باپ میرے پیسے کھا جاندہ ہے، اللہ دے نبی جی میرا باپ میرے پیسے کھا لیندہ ہے، میرا باپ میرے پیسے کھا لیندہ ہے، میرا مال کھا لیندہ ہے، تے میرے آقا فرماؤں دے نے او میرے صحابی ہو، او میرے یارو میرے وفادار ہو، جاؤ نا تے باپ نو بلا کے لے آؤ نا۔ میرے پیغمبر دے صحابی گہنے آندے نے بابا جی تو انو اللہ دے نبی بلا رہنے، اللہ دے محبوب بلا رہنے نا۔ پروانے ہو قرآن دے بڑھا بابا بول کے کہہ رہنے نا کی میں خیر میں نو آقا علیہ السلام نے بلایا نا، تے میرے پیغمبر دے صحابی آندے نے بابا جی تو آڈے بیٹے نے تو آڈیاں شکایتاں لائیاں نے، تو آڈے بیٹے نے تو آڈیاں شکایتاں لائیاں نے۔ او بڑھا بابا جی نالے روندے نے، نالے میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر آ رہنے تے آ رہنے تے نالے میرے پیغمبر دے کول آئے تے میرے آقا فرماندے نے بابا جی جڑے لفظ درا رہا سجنا او لفظ دوبارہ درا ہونا۔ او میرے پیغمبر علیہ السلام دے کول بابا جی بہ کے آندے نے اللہ دے نبی جی، اللہ دے محبوب جی، اے میرا بیٹا چھوٹا جیا ہویا کردہ سینا، اجے بالکل چھوٹا سینا، اینو چلن دا وال کوئی نہیں، اینو بیٹھن دا وال کوئی نہیں، میرا بیٹا بیمار ہو گیا، اللہ دے نبی جی میں نو کھانے بھی بھول گئے، اللہ دے نبی جی میں نو پین بھی بھول گیا، اللہ دے نبی جی میں دیاں دعائیاں اندر مصروف ہو گیا، اللہ دے نبی جی میں اپنا کھان بھی چھوڑ دیتا، میں اندے اللہ دے نبی جی دیاں دعائیاں اندر مصروف ہو گیا۔ آج جوں یہ تھوڑا جیا وڈا ہویا ہے، آج میریاں شکایتاں لائی جاندہ ہے، میرے آقا روئی جاندے نے، نال میرے پیغمبر دے صحابی روئی جاندے نے، تے میرے آقا فرماندے نے او میرے صحابی ہو، او میرے یارو، آقا فرماندے نے گال سن لو نا، آقا فرماندے نے اوے آن والے آج تو بعد سن لے تے تیرا مال جنہ بھی ہے تیرے باپ دے، میرے پیغمبر علیہ السلام نے دس دیتا ہے تے تیرا مال جنہ بھی ہے تیرے باپ دے، کسے اولاد نو کسے بیٹے نو کوئی حق نہیں، ہوندہ جناب باپ ہوندہ مال جنہ بھی کھا لوے، اولاد نو اے بھی نہیں پوچھنا چاہیے، اے پیسے
پیسے کدھر لا کے آئے ہیں کتوں لا کے آئے ہیں اور نہ یار ایویں نہ کریا کرو نا اپنے ماں باپ نہ محبت کریا کرو نا انہاں پیار کریا کرو نا حسن سلوک کریا کرو نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کہ یار نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ انہاں دا قول فرماندے نے او کائنات دے لوگو او دنیا والےو اگر انسان ایک بندہ اپنے ماں باپ دے کول اپنی ماں دے کول یا اپنے باپ دے کول انج آن کے اپنے کپڑیاں دا کٹا بھی چاڑے نا او گستاخ ہے نا او گستاخ ہے اس گلوں اپنے ماں باپ دے کول کھلو کے کپڑے بھی نہیں چاڑنے بڑی محبت دے نال بڑے پیار دے نال انہاں نال محبت دے نال پیش آنا ہے انداز ہی انج دا ہوئے او یار ویکھو نا ایم پی اے تے ایم این اے نو ملنا ہوئے وزیر اعلیٰ وزیر اعظم نو ملنا ہوئے ساڑی کفیت کنج دیئے کپڑے بھی ٹھیک ہونے چاہی دینے ساڑا لباس بھی ٹھیک ہونا چاہی دے کتے اے نہ آکھ دے وے یار ویکھنا کتے اے نہ آکھ دے وے تو کی کپڑے پا کے آئے ہیں بڑے ادب دے نال بڑے احترام دے نال پیش آمدہ ہے اور یار ویکھنا جنہیں تینوں پیدا کیتا ہے نا جس ماں نے تینوں اپنے جناب اپنے بدن اندر رکھے ہے آج جھوم جوان ہوئے ہیں انہاں دی قدر و قیمت نو بھول گئے جے اور نہ یار جنہاں دے ماں باپ زندہ نے انہاں دی قدر کریا کرو نا جنہاں دے ماں باپ ٹور گئے نے اللہ قدر کرن دی توفیق عطا فرمائے دعا کر دے رہا کرو رب رحمہما کما ربیانی صغیرا کہن والا کہ اندر جے ٹور گئی ہے قبر اندر او چلے امان نہیوں لبنی او ویر امان نہیوں لبنی رویں گا پچھتاویں گا یہ دل ماندہ دکھاویں گا پروانے گوران دے ہو انہاں والدین نال پیار کریا کرو نا حسن سلوک کریا کرو نا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروانے گوران دے ہو انہاں محبت پیار کریا کرو نا آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج جنگ احد نا پروانے قرآن دے ہو جنگ احد دا میدان حضرت عبداللہ صاحب کہہ دیو رضی اللہ تعالی عنہ نو شہید کر دیتا گیا نا انہاں دا بیٹا جابر رضی اللہ تعالی عنہ آئے نا ایک مرتبہ اپنے باپ نو دیکھے ہے تے انہاں دی لاش تو دوڑایا کپڑا ہٹائے ہے باپ نو دیکھے ہے تے پھر چلے گئے نا دوسری مرتبہ پھر دیکھے اپنے باپ نو پھر چلے گئے نا تیسری مرتبہ پھر دیکھے ہے اپنے باپ نو پھر چلے گئے نا تے میرے آقا فرماندے نے او میرے صحابی جابر مینوں تے دسنا کیوں اپنے باپ نو دیکھ رہے ہیں تے میرے پیغمبر دا صحابی اندر سونےو اے میرا باپ جی دو کرم بار آن لگا سی نا میرا باپ جی دو جہاد واسطے آن لگا سی نا احد واسطے آن لگا سی نا تے میرا باپ کہندا سی او میرے بیٹا جابر میری گل سن لینا بیٹا میری ایک گل سن لے مینوں انج لگدا پیا ہی نا احد دے میدان اندر اج میں شہادت نوش کر جاواں گا بیٹے مینوں انج لگ رہا ہے نا او میرے بیٹا جابر میری گل سن لے اگر میں جامعہ شہادت نوش کر گیا اے تیریاں نو بہناں نے انہاں نال پیار تو کرنا ہے انہاں نال بہناں والا بھی پیار کرنا ہے انہاں نال پیراواں والا بھی پیار کرنا ہے انہاں نال باپ والا بھی پیار کرنا ہے او کھڑیاں والے ہو میرے
پیغمبر دا صحابی آندا سونیو میں اس گلوں رونا پیا جدوں میریاں بہناں نو خبر پہنچے گی اللہ دے نبی جی میریاں بہناں دی کئی کفیت ہوئے گی انج میرے پیغمبر دا صحابی نال روئی جاندا تے نال آندا سونیو جدوں نہ میں بہناں نو آکھاں گا نا سونیو میں اپنی جوان بہناں نو جا کے اے داستان سناواں گا باپ شہید ہو گیا ہے اور میریاں بہناں اللہ دے نبی جی انہاں دی کی کفیت ہوئے گی میرے آقا فرماندے نے او میرے صحابی گل سن لینا آقا فرماندے نے اللہ نے انہاں نوریاں نو اللہ نے انہیں تیرے باپ دی اللہ نے قدر کی دیئے او میرے پہ اللہ میرے آقا فرماندے نے میرے صحابی تیرے باپ دے انج نوری چھان کر کے کھڑے نے انج فرشتے اپنے پر گلار کے کھڑے نے نا پروانے قرآن دے ہو اس گلو انہاں پہنا نال بھی پیار کریا کرو نا انہاں نال بھی محبت کریا کرو نا او یار پہنا دا حق بھی دیا کرو نا انہاں نال پیار کریا کرو نا انہاں نال بھی محبت کریا کرو نا او ویکھنا یار پہنا تے پہنا ہی ہویا کر دیاں نے او ویر دا راہ تک دیاں رہندیاں نے ساڈا ویر کتھوں آئے گا پہنا تے پہنا ہی ہویا کر دیاں نے او یار ویکھنا جنہ تینوں لاڑ لٹایا نا اج جوں جوان ہوئے جے سب نالوں زیادہ ایتھے لوگ انج دے بیٹھے نے اپنیاں بہناں دے حق مارن والے او سونیا نا ایویں نہ کریا کر بہناں دا حق بھی دیا کرنا او یار انہاں نال پیار بھی کریا کرنا اس گلوں اگر اے دنیا میرے پیغمبر علیہ السلام نے انہاں بہناں نال بھی پیار کیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے انہاں نال محبت بھی کی دیئے او کھڑیاں والے ہو اردا گرد آن والے ہو آج دا پیغام نوٹ کر کے لے جاؤ اگر اپنے ماں باپ دی فرما برداری کرو گے اگر انہاں نال پیار کرو گے اگر انہاں نال محبت کرو گے پروانے ہو قرآن دے ہو دی وجہ کر کے اللہ اس تے شانہ نال نواز دین گے نا پروانے ہو قرآن دے ہو میں ایک کتاب اندر پڑھ رہا سا مولانا عبدالرؤف حناوی رحمت اللہ علیہ نے اپنی کتاب اندر لکھے ہے نا ایک نوجوان بیٹا ہے ان دے باپ نے ان دے باپ دے بہت زیادہ مکانات ان دی زمین مربے تے بینک بیلنس دا ان دا باپ جناب جدوں فوت ہویا ان دے واسطے زمینہ چھوڑ کے گیا ہے ان دا باپ ان دے واسطے بڑے بڑے بینک بیلنس چھوڑ کے گیا ہے مولانا فرماندے نے اے بندہ میرے قریبی رہندا ہے نا ایک دن انہیں اپنی ماں دی گستاخی کی دی ہے انہیں اپنی ماں روایا ہے نا کسے گل تو انہیں اپنی ماں ستایا ہے نا کہنے والا کہندا ہے او کائنات دیو لوگو مولانا فرماندے نے میں اکھاں نال دیکھے ہے اے پیسیاں دا بھی محتاج ہو گئے نا اے لوگاں دے قرضے بھی دینے نے اے جناب اپنی جڑی دی زمین ہے او کائنات دے لوگوں او بھی بیچ گئی ہے اے جڑا بندہ اپنے ماں باپ دا گستاخ ہوئے گا او یار نا نا ماں باپ نال ادب احترام نہ پیش آیا کرنا ان نال پیار کریا کرنا آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او کائنات دیو لوگو میرے آقا علیہ السلام میں جو تشریف فرمانے آقا فرماندے نے او میرے یارو او میرے صحابیوں نبی پاک فرماندے نے جیڑا بندہ اپنے ماں باپ نال پیار نال حسن سلوک نال محبت دے نال پیش آئے گا پیار دے نال پیش آئے گا آقا فرماندے نے اللہ ان دی عمر دے اندر برکت پا دین گے نا اللہ ان دی عمر اندر برکت پا دین گے نا تے کہن والا کہندا نا اوے آ عمر درا دیدا تینو راز میں دس جاواں اوے آ عمر درا دیدا تینو راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر اوے ماں باپ دی خدمت کر ود جاون تیریاں ساواں ود جاون تیریاں ساواں آ عمر
راضی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جاون تیریاں ساواں او ایک بات بلاویں نا ماں نو کدی رواویں نا جے باپ کر دے دعا ٹل جاون تیریاں بلاواں آ عمر دراز دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جاون تیریاں ساواں او کڈا سونا او کڈا سونا او ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے او کڈا سونا او کڈا سونا او ڈیرا ہے ماں باپ دا جتھے لوگو ڈیرا ہے سدا رہندیاں او سدا رہندیاں ہوتے بوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ود جاون تیریاں ساواں آقا فرماندے نے او کائنات والیو اپنے ماں باپ دی خدمت کرو گے انہاں نال پیار محبت کرو گے اللہ تہاڈی عمر اندر برکتاں پا دین گے نا انہاں نال پیار کریا کرنا حسن سلوک کریا کرنا پروانے قرآن دے ہو جنگ احد اے وہ جنگ احد نا اس جنگ دے اندر میرے آقا فرماندے نے اور کون شہید ہوئے نے نا چل دیاں چلاندیاں میرے پیغمبر دے صحابی اے جناب میرے آقا علیہ السلام دے چاچا جان سردار میرے حمزہ دی لاش کول پہنچے نے میرے آقا اس لاش دے کول پہنچے نے میرے پیغمبر علیہ السلام دے چاچے نو بے دردی نال شہید کر دیتا گیا نا بڑی بے دردی نال شہید کر دیتا گیا نا کہن والا کہندا ہے ادھرو جناب ناک کوئی نہیں اینا ہونٹ بھی لال ہے اینا جناب کان بھی لال ہے اینا اے بازو بھی کٹ دیتے پروانے ہو قرآن دے ہو تے ادھرو میرے آقا علیہ السلام نے دیکھے ہے اپنے چاچ میرے آقا اپنے چاچے دی لاش تے بیٹھے نے تے میرے آقا فرماندے نے او میرے صحابیو تسی جان دے جے میرے چاچے نہ کنے رشتہ داری ہے تے میرے آقا علیہ السلام دے یار آندے نے آقا جی کی رشتہ داری ہے آقا فرماندے نے میرے صحابیو میرے چاچے نہ میرے کنا پیار میرے چاچے نہ میرے کنی محبت ہے آقا فرماندے نے وہ میرے صحابیو سب نالو پہلے میرا چاچا جڑا ہے جس دائی دا دودھ میں پیتا ہے اس دائی دا دودھ میرے چاچے نے پیتا ہے نا میرے صحابیو دوسرا میرے آقا فرماندے نے او میرے صحابیو بچپن دا لگوٹیا میرا یار میرا چاچا میرا یار ہے آگے آقا فرماندے نے میرے صحابیو تیسرا ہے میرا جڑا چاچا ہے نا میرے صحابیو اے میرا صحابی ہے تے آقا فرماندے نے چوتھا رشتہ میں پیدا ہون تو پہلے ہی نا میرا باپ دنیا کائنات نو چھڑ گیا ہے آقا فرماندے نے اجے دنیا تے میں کوئی نہیں آیا میرا باپ عبداللہ دنیا نو چھڑ گیا ہے میرے آقا فرماندے نے او میرے صحابیو او یار ویکھو باپ ہی ہویا کر دینے ماما ہی ہویا کر دیا نے میرے آقا فرماندے نے صحابیو اجے میں دنیا تے نہیں آیا میرا باپ عبداللہ میں نو چھڑ گیا ہے نا میرا باپ میں نو جدائیاں پا گیا ہے تے اے میرا چاچا میں نو کیا کردہ سی نا میرا چاچا کہندہ سی او بیٹا محمد صلی اللہ علیہ وسلم میں تیرے باپ دی منندہ جدو تینو اپنا باپ یاد آئے تے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم تے چاچا کہندہ ہے او آچا چاندہ پتیجیا گل سننا جدو تینو اپنا باپ یاد آئے تے میں نو دیکھ لیا کرنا پروانے قرآن دے ہو میرے آقا ہیں جو تھے بھی میرے آقا احد دے میدان دے کھڑے نے نا تے میرے آقا انہیں پریشان آقا انہیں غم زدہ اور دنیا والے ہو ماما بابا بھی ہویا کر دینا اس گلوں پوچھو نا یتیمہ بولا جنہ دی ماں کوئی نہیں
پیش آیا کرنا پوچھو نہ یتیماں کولوں جنہاں دی ماں ٹر گئی ہے نا اس گلوں محبت نہ کہنا چاہنا او جھڑکی نا یتیم کسے نو او جھڑکی نا یتیم کسے نو تے مر گئی ہو جس دی مائی ماما والے گودی لیٹن ماما والے گودی لیٹن انے لولے کانے او یار ویکھو نا تسی دیکھے آئے گا نا بیٹا جڈا بھی جناب جی نکھٹ ہوئے بیٹا جڈا بھی جناب بیٹا ججدہ بھی ہوئے کملہ حتیٰ کہ کملہ کیوں نہ ہے ان دی ماں کو جا کے پوچھو نا ان دی ماں تینوں کہے گی نا ساری دنیا دے حسین ترین چہرے نالو سب تو حسین ترین چہرہ اے میرے بیٹے دانا اس گلو کائنات دیو لوگو اتنا ماں باپ دی قدر کریا کرونا اتنا داد و احترام کریا کرونا اتنا نال پیار تے محبت کریا کرونا آمین دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی طبیعت خراب ہے میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کی دیاں اللہ نے 3 بیٹے عطا کیتے 3 بیٹے اللہ پاک نے میرے آقا علیہ السلام دے وہ دنیا اندر لے لے 3 بیٹیاں اپنے کو دنیا اندر بلا لیاں میرے پیغمبر جے دنیا کائنات تیرے نا اج میرے آقا علیہ السلام میرے پیغمبر علیہ السلام بیمار ہوئے ایک بیٹی میرے پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ تو زہرا سب کہہ دے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی بیٹی فاطمہ تو زہرا او کائنات والے او دنیا والے ہو کائنات دیاں بیٹیاں تو میرے آقا علیہ السلام دی بیٹی فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم آج میری بہن باہر جاندی ہے پردے تو بغیر جاندی ہے تیری بہن جاندی ہے پردے تو بغیر جاندی ہے فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی بیٹی دی سیرت اپناؤ او کائنات والے ہو بیٹیاں دی تربیت کرونا انہاں دی تربیت کرونا ایک میں بات کہہ دے ماں ایک ماں یا ایک بیٹی اپنے جناب 4 یا 5 جیاں نو جہنم اندر لے کے جائے گی نا گل آ گئی ہے گل کر دے ماں اگر اوندا ویر انہوں اے نہ کہے بہن پردہ کر لینا بہن سکول جا رہی ہے پردہ انہیں دوپٹہ لایا ہے تے قیامت دا دن ہوئے گا رب دا دربار لگوئے گا اے جناب جی کی منہ دکھاؤ گے نا جہنم دا بالن بن جاؤ گے نا باپ بھی انج جناب جی جہنم اندر جائے گا نا اندہ خامد بھی جہنم اندر جائے گا اندہ باپ بھی جائے گا باپ نالے باپ بیٹی دے نالے تے بیٹی نے جناب جی اپنا پردہ اتارے ہے نا ایویں نہ کریا کرو پروانیوں کو رام دے ہو میرے پیغمبر علیہ السلام نے انج آخری لمحات نے ماں عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے میرا سارے تے نبی پاک علیہ السلام دا میری گود اندر سارے آقا پڑھ دینے اللہم بالرفیق الاعلیٰ میرے آقا دنیا نو چھڑ گئے آقا دنیا نو چھڑ گئے تے میرے آقا علیہ السلام دے یار حضرت ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ پروانیوں کو رام دے ہو گالے مقصد سمجھان دے پروانیوں کو رام دے ہو بیٹی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دیئے بیٹی فاطمہ فاطمہ میں تیری عظمت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں پروانیوں کو رام دے ہو ادھروں میرے آقا
آقا علیہ السلام دی بیٹی میرے پیغمبر علیہ السلام دے غم اندر اینی بیٹی دی طبیعت خراب ہو گئی ہے نا، اینی بیٹی دی طبیعت خراب ہے، اے 6 ماہ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی میرے پیغمبر دے جان تو بعد 6 ماہ زندہ رہیاں، تے جناب میرے پیغمبر علیہ السلام دی بیٹی نے ایک دن بھی ہسیا نہیں، ایک دن بھی مسکرایا نہیں، ایک دن بھی مسکرائیاں نہیں نا، پروانے اگرام دے ہو اپنے باپ دے غم دے اندر میرے پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ او یار ویکھو نا بیٹیاں ہوون تے جدیاں ہوون نا، او یارو بیٹیاں ہوون تے جدیاں ہوون، میرے آقا علیہ السلام دی بیٹی انج روندی نظر آ رہی ہے، تے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ بیٹی پریشان نہ ہو، آقا فرماندے نے میرے اہل بیت وچوں میرے اہل بیت دی اندروں سب نالوں پہلے تیری میری ملاقات ہوئے گی نا، تیری میری ملاقات ہوئے گی نا، 6 ماہ گزرے نے نا، ایک دن ماں فاطمہ تو زہرا اسماء بنت امیس سب کہتے ہو رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نی اسماء بنت امیس آج پانی گرم کر دے میں نہلانا ہے، میں نانا ہے انہا غسل کیتا، انہا جناب حسن و حسین بلایا ہے، تے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے نو بلایا ہے، حسن نو بھی بلایا ہے، حسین نو بھی بیٹھایا ہے، تے آندے نے بیٹا پروانے قرآن دے ہو، انہا بیٹیاں نو بلایا ہے، نال اپنی بیٹی نو بلایا ہے، تے ماں فاطمہ فرماندیاں نے میں نو تاک لو، میں نو راج راج کے بیکھ لو، آج میں نو راج راج کے بیکھ لو نا، پروانے قرآن دے ہوندیاں نے کی پتہ زندگی ساتھ دے یا نہ دے، تے او بیکھو نا یار جدو ماں پہ دی طبیعت خراب ہوئے تے ماں باپ آخری حد تے عمر ماں باپ کیا کر دینے نا، او بیٹا میں نو دیکھ لے، او بیٹا میں نو راج راج کے بیکھ لے نا، بیٹا جے راج راج کے میرے نا گلاں کر لے، بیٹا جے راج راج کے میرے نا پیار دیاں گلاں کر لے، بیٹا زندگی وفا کرے یا نہ کرے میں نو راج راج کے بیکھ لے نا، ماں فاطمہ کئی جاندیاں نہیں، ادھروں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے، علی فرماندے نے نی فاطمہ انج کیوں کہ نہیں ہے، ماں فاطمہ فرماندیاں نے کہ علی گل سن لینا، آج خواب دے اندر میں نو اپنے با محمد صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی ہے، تے میرا باپ نے جو میں نو دیکھے جانا، میری باپ دے نال میری ملاقات ہوئی ہے، میں اللہ دی ملاقات نو پسند کر لیا ہے، ادھر میرے پیغمبر دی بیٹی میرے پیغمبر علیہ السلام دی بیٹی نالے حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندیاں نے وے علی گل سن لینا، جدو میرا جنازہ جائے رات دیاں تاریخیاں اندر جائے غیر محرم میرا پردہ میرے دیکھ نہ لوے، غیر محرم میرے دیکھ نہ لوے، پروانے قرآن دے ہو اے بھی بیٹی ہے نا، ایک اندی بیٹی ہے، اے میرے پیغمبر دی بیٹی ہے، پروانے قرآن دے ہو آج کرو نکلوں لگے اپنی بیٹی نو کیا کرو نا، او ویکھنا یار حضرت فاطمہ فرماندیاں نے اور رات دی تاریخی اندر علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے وے علی میں نو غسل بھی تو دینا ہے، میں نو نہلانا بھی تو ہے، علی میرا جنازہ بھی تو پڑھانا ہے، او ویکھو نا یار میرے پیغمبر علیہ السلام دی بیٹی ہے، او یار بیٹیاں تے بیٹیاں ہویا کر دیاں نے، بیٹیاں دے لاڑ میرے پیغمبر بھی دیندے رہ، بیٹیاں دے لاڑ میرے آقا بھی دیندے رہنے نا، او یار جڑے کم بیٹیاں کر دیاں نے او بیٹے نہیں کر دے، اس گلو یار میں نہ کریا کرو نا، انہاں بیٹیاں نال بھی پیار کریا کرو نا، انہاں نال بھی محبت کریا کرو نا، اور تسی دیکھے ہون گے کئی لوگ اپنی وفات تو پہلے اپنیاں بیٹیاں درو بیٹیاں دے نگاہ اپنے بیٹیاں نو زمینہ دے جاندے نے، کتے بیٹی نو نہ دینی پہ جائے، اور نہ یار بیکیا جے اے بیٹے جناب زمینہ لے کے تے کھا پی کے تے جناب جی ایک سیٹ تے ہو جایا کر دینے، اور یار بیٹیاں ہی
حد تک رہا کردیاں نے نا بیٹیاں بیٹیاں ہویا کردیاں نے نا انہاں پیار کریا کرو نا قربانے قرآن دے ہو آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمانے آقا فرماندے نے او میرے صحابیو میرے آقا دے یارانو فرماندے نے میرے صحابیو جی میں باب صلات باب ریان جنت دے دروازے نے 8 دروازے نے اسی طرح میرے آقا فرماندے نے ایک دروازے دا نام باب میرے آقا فرماندے نے او میرے صحابیو اللہ پاک نے ایک دروازے دا نام اللہ نے جنت دا باب دروازہ رکھ میرے آقا فرماندے نے میرے صحابیو باب الوالدین رکھ دیتا ہے نا جڑا بندہ اپنی ماں باپ دی خدمت کرے گا اس دروازے اندروں گزرے گا تے نال میرے آقا فرماندے نے ایک دروازہ ایڈا لمحہ مکے تو جی میں بصرہ شہر دور ہے آقا فرماندے نے بصرہ شہر دور ہے اے بصرہ شہر 1160 کلومیٹر یعنی پونے 1200 کلومیٹر دور ہے اینا جنت ہے ایک دروازہ ہے اندازہ لگاؤ اے تو کراچی تو کئی جناب کلومیٹر اگے میرے آقا فرماندے نے جنت ہے ایک دروازہ ہے انہا نام باب الوالدین رکھ دیتا ہے اس گلو انہا پیار کریا کرو نا انہا محبت کریا کرو نا اور پروانیوں گرام دے ہو اگر ماں پیو دعا کر دیں تے اللہ بڑیاں شانہ دیتا جے اگر بد دعا کر دیں اگر وقت دا ولی بھی ہوئے رول کے رکھ دیں دیاں جے اور تسی سنے یا نہیں صوفی جریج رحمت اللہ علیہ جناب نماز پڑھ رہے ہیں ماں آئیے مان کے کہن دیئے بیٹا میری گل سن لے بیٹا گل سن لے ایک دن ماں آئی 2 دن آئی ہے نا ماں کہن دیئے بیٹا میری گل سن لے نا پروانے قرآن دے ہو ماں اپنے بیٹے نو بلایا ہے نماز ہی پڑھی جاندہ ہے ایک دن 2 دن 3 دن نماز ہی پڑھی جاندہ ہے پروانے قرآن دے ہو تیسرے دن ماں نے جناب جی تیسرے دن ہویا ہے تے ماں نے بد دعا کر دی تھی اور جریج جانا یا جنہ جگر کسے زانی عورت دا منہ نہ دیکھ لمے اللہ تینوں نہ جگر موت ہی نہ آئے اور پھر لوگاں دیکھے ہے اور وقت دا حکمران صوفی جریج اور نہ دیکھے ہے اور جریج اے دنیا والیاں دیکھے ہے پھر وہ جریج نو ادھروں جناب ایک عورت نو بیٹا پیدا ہویا ہے اور نہ پوچھان دیئے او جڑا جریج اے بیٹا صوفی جریج دے انہوں لوگاں نے جناب جی کئیاں جھتیاں ماریاں انہوں جھتیاں ماریاں دا مکان ٹا دیتا نا پروانے قرآن دے ہو اے اندے نے او گل سنو نا او گل تے سنو دنیا والے ہو او میری ایک گل تے سنو نا میں نو کیوں مار رہ جے انہا کیا جاؤ نا اس بیٹے نو بھلا کے لے آؤ اس بچے نو بھلا کے لے آؤ نا او بچے نو جدو لے آندہ گیا نا تے صوفی جریج کے اندر اللہ دے واسطے اللہ دے حکم دے نال بول کے تے جواب دینا اللہ دے حکم نہ جواب دینا کندہ بیٹا ہے اے بول کے کہندہ میں فلاں آندہ چراغ بکریاں دا چراغ ہے میں ہوندہ بیٹا مانا پروانے قرآن دے ہو اس گلوں ایمان دی نے بات دعا کی دیئے نا وہ اللہ نے قبول کر لیے نا اگر دعا کر دیں تے بیکھے آجے اگر ماں باپ دعا کر دیں اللہ کنے مقام عطا کر دیں دینے امام بخاری سب کہہ دیو رحمت اللہ علیہ جدو پیدا ہوئے نے اے اکھاں تو نبینے نے اے جدو پیدا ہوئے نے اکھاں دی بینائی کوئی نہیں تے ماں کہن دیئے اللہ جڑا میں نو بیٹا عطا کیتائی اللہ جڑا میں نو بیٹا عطا کیتائی اللہ دعا کر دیئے ماں اللہ انو امام بخاری بنا دے نالے ماں دعا کر دیئے میرے سونے اللہ انو اکھاں عطا کر دے ایک دن ماں نے دعا کی تھی ماں دعا کر دیئے تہجد ٹائم اٹھ گئے ماں تہجد پڑھ دیئے نا او بیگنا یار جنہ دیا ماما تہجدہ پڑھن اللہ پھر امام بخاری بنا دے او بیگنا ماں نے تہجد ٹائم اٹھ کے دعا کی تھی ایک دن ماں کے دیئے اللہ سونے
2 سالاں تو بعد ماں کہندی ہے اللہ مینوں دس دینا میرے بخاری واسطے اکھاں ہے کہ نہیں، اللہ میرے بخاری واسطے اکھاں ہے کہ نہیں۔ ماں نے رو کے دعا کی ہے نا، اللہ نے خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی زیارت کرائی ہے تے ماں خواب دے اندر ملی ہے تے حضرت ابراہیم علیہ السلام نو خواب دے اندر زیارت ہوئی ہے۔ اے نہ دیکھے انج خواب نہ دیکھی ہے، اس خواب دے اندر ماں اٹھی ہے، ماں نے دیکھے ہے ادھر امام بخاری رحمت اللہ علیہ چھوٹی جی عمر ہے تے دیکھو نا امام بخاری انج اکھاں مل دے پہنے نا، اللہ نے ماں دی دعا دے نال امام بخاری بنا دیتا ہے۔ پروانے قرآن دے ہو ماں باپ ہی ہویا کر دینے، ویکھو نا آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد گاج باج کے کہہ دو صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام۔ ایک دن آقا فرماندے نے ہائے کاش آج میری ماں زندہ ہوندی، آج میرا باپ زندہ ہوندا، میں انہاں دی قدم میں انہاں دی خدمت کردا۔ آقا فرماندے نے کاش آج میری ماں زندہ ہوندی، آج میرا باپ زندہ ہوندا، میں انہاں دی خدمت کردا۔ پروانے قرآن دے ہو آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام انج اپنے یاراں دے نال جا رہے ہیں، آقا انج ابواد دا مقام ہے تے میرے آقا علیہ السلام نے ابواد دے مقام تے پہنچے نے تے میرے آقا علیہ السلام اپنی ماں دی قبر تے پہنچے نے، نال میرے پیغمبر دے صحابہ نے، میرے آقا دے یار آقا علیہ السلام دے وفادار صحابہ نے تے میرے آقا انج پہنچے نے تے میرے آقا نالے روئی جاندے نے، آقا چھم چھم روئی جاندے نے، نال میرے آقا علیہ السلام دے یار نے آندے نے سونےو تسی تے روندیاں نو حسان والے، تسی تے روندیاں نو مسکران والے، تسی تے جڑا رو رہا ہوندا ہے انہاں نو بھی حسان والے، سونےو اج تسی آپ ہی روئی جاندے جے۔ میرے آقا رو رو آقا فرماندے نے او میرے صحابیو، آقا فرماندے نے میرے یارو، آقا فرماندے نے میرے وفادارو، کیا تانوں ایک کوئی پتہ نہیں ایک قبر کیندی ہے؟ آقا فرماندے نے میرے صحابیو ایک قبر میری ماں دی ہے، میرے آقا فرماندے نے ماں آمینہ دی قبر ہے۔ آقا نالے روئی جاندے نے، نالے ماں واسطے دعا کیتی جاندے نے۔ او دنیا کائنات والے ہو دیکھو آج قبرستان ویران ہو گئے، آج جناب لوگ اپنے ماں باپ دی قبر تے، آج لوگ ماں باپ دیاں قبراں تے نہیں جاندے، ماں باپ دے قبراں تے نہیں جاندے۔ او یار ویکھنا جنہیں تینوں جمعیا جنہیں تینوں پالے او ماں نے آج جو تھوڑا جا جوان ہویا ہے انہاں دی قدر ہی بھول گیا ہے۔ تے میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ میرے آقا فرماندے نے میری ماں آمینہ دی قبر نہ پروانے قرآن دے ہو ماما تے ماما ہویا کر دیاں نے۔ کہن والا کہندہ ہے او دنیا والے ہو کائنات والے ہو اینا ماں باپ نال پیار کریا کرنا، اینا نال محبت کریا کرنا۔ کہن والا کہندہ ہے اوہ ماں ایک باغ بخشت دا بوٹا، اوہ ماں ایک باغ بخشت دا بوٹا تے ٹھنڈی ہو جیسے دی چھان، او در در دے تکے پین او نانو، او کھڑیاں والے او در در دے تکے پین او نانو، او در در دے تکے پین او نانو، مر گئی او جنہ دی ماں، ماں ایک باغ بخشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھان۔ پروانے قرآن دے ہو اے ماں باپ دی خدمت کریا کرو۔
کرو نا انہاں نال پیار تے محبت کریا کرو نا پروانے قرآن دے ویکھو نا جنہ تینوں اے ماں نے جناب تینوں پیدا کیتا نہ ماں اپنے پیٹ اندر رکھیا پھر ماں نے کنیاں تکلیفاں سہیاں تھوڑا جہا وڈا ہو گئے ہیں اج ماں پیو نوں بولن لگ پے ہیں جادیاں وڈیاں گلاں تو بھی نہیں چھوٹیاں چھوٹیاں گلاں تو کہ جتھے میں جانا سا میری ماں نے میری شادی نہیں کیتی میرے باپ نے میری شادی نہیں کیتی اور نہ یار ایویں نہ کیا کر اور جن نے تینوں پیدا کیتا ہے اور جن نے تیری ماں نے انیاں مشکلاں انیاں تکلیفاں نال اور جدوں تینوں کھان دا پتہ نہیں سی تینوں پین دا پتہ کوئی نہیں سی اور یار ویکھنا تیری ماں نے جدوں تو چھوٹا جہا ہویا کرنا سے پیشاب کر دینا سے سردیاں دے دن ہویا کر دے سجی سائڈ تے پیشاب کرنا سے ماں تینوں کھبی سائڈ تے پا لیندی کبھی سائڈ تے پیشاب کرنا ہے ماں تینوں اپنے سینے تے پا لیندی ماں تینوں اپنی چھاتی تے پا لیندی اج جوں تھوڑا جہا وڈا ہویا ہے اج ماں باپ نوں بھولی گئے ہیں اج بینک بیلنس دا مالک بنے ہیں ماں باپ نوں بھولی گئے ہیں اور نا یار نا انہاں دی قدر کریا کرنا اور لوڑ تینوں بندے اج سکھ چین دی اور لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی اور گھر والدین دے اور گھر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالیا مشقتاں دے نال اور جنہ تینوں پالیا مشقتاں دے نال اور یاد کر بندیا یاد کر بندیا جدو ہاتھ نہیں ہلان جوگا سے او یاد کر بندیا جدو ہاتھ نہیں ہلان جوگا سے منگن دا ول نہ تو کچھ کھان جوگا سے اور لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی وقضا ربکا اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا پروانیاں قرآن دے ہو تیرے رب دا بھی فیصلہ ہے نا اپنے ماں باپ نال پیار کریا کرنا اللہ نے پہلے اپنی توحید دا اعلان فرمایا اللہ فرماندے نے رب دی عبادت کرنی ہے پھر اللہ فرماندے نے او دنیا کائنات والے ہو اللہ فرماندے نے او دنیا کائنات والے ہو اس تو بعد اپنے ماں باپ دے نال پیار تے محبت کرنی ہے انہاں نال حسن سلوک کرنا ہے پروانیوں قرآن دے ہو انہاں نال پیار کریا کرو نا وقضا ربکا اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسانا اللہ جو سنیا سنایا اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ